الله أكبر الله أكبر. پاکستانی طالبہ سبیکا شیخ دی نماز جنازہ امریکی شہر ہیوسٹن اچ ادا. پاکستانی کونسل جنرل عائشہ فاروق سمیت پاکستانیاں دی بڑی تعداد شریک. غیر مسلمان وی سبیکا دے اہل خانہ تے پاکستانی حکام نال تعزیت کیتی. بھارت دے متنازع کشن گنگا ڈیم دا معاملہ عالمی بینک دے صدر نال ملن پاکستانی وقت اج واشنگٹن پج سی. اشتر اوصاف دی سربراہی اچ وقت پاکستان دے تحفظات بارے آگاہ کرے سی. آصف زرداری دی صدارت اچ پیپلز پارٹی دا اہم اجلاس اج تھی سی. نگراں حکومت دے قیام آئندہ انتخابی حکمت عملی سمیت سیاسی صورتحال تے غور کیتا وے سی. روڑھی ریلوے اسٹیشن تے کسٹم حکام دا کوئٹہ ایکسپریس تے چھاپا. لکھ روپے مالیت دے سپیئر پارٹس قالین غیر ملکی کپڑا تے الیکٹرانکس آئٹم تحویل اچ گھن گئے.